السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست آپ خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے بھائیو دوستو، آج اساں آپ دوستیں کو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان دسوں، جو حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے، جو جڑے بندے کو اللہ تبارک و تعالیٰ ترائے اولاد نال نوازے سی، اور وہ ترائے بچے ترائے اولادہ جڑے ہیں اللہ تبارک و تعالیٰ گھن گی دس تے انہیں صبر چا کیتی ہے تے معاشر دے میدان دے اندر انہیں او بندے ماں پیو نے جنت پا گی دیے۔ تے حضرت ابو ہریرہ آپ اے راوین تے آپ فرمیدن، جو حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انصار لوگیں کو اے حکم فرمایا تے عورتیں دے وچوں ایک عورت گال اے پوچھن پائے گی، جو حضور اگر دو بال ایک والدین دے ایک ماں پیو دے گزر گئن تے او صبر چا کیتے نے، انہیں واسطے کیا حکم ہے؟ صدقے تھیماں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تو اور دیکھو کہ انہیں دے خزانے دے اندر کوئی تھوڑ کا نہیں، نبی پاک نے ولا بھی یہ کچھ ارشاد فرما چھوڑے، جو انہیں واسطے بھی اتنا ہی ثواب ہے جتنا کہ ترائے بال فوتی بنن انہیں کو جرا اجر ثواب مل دے، انہیں کو دو والوں کو بھی اتنا ثواب اجر مل دے۔ تے دوستو بھائیو، ہوں دیکھو کہ خزانے دے اندر کوئی تھوڑ کا نہیں، دوجا جڑا سارا سبا کے میں تے اتنا یہ سن ویساں، جو دوستو بھائیو یہ دنیا جڑی یہ فانی ہے تے لہٰذا کامیابی او بنا پیندے جڑا بندہ اپنے ماں پیو دا ادب اور احترام کرنا پہ۔ دوستو بھائیو، گزارش التماس ہے جو اپنے ماں پیو دا ادب اور احترام کرو۔ اور دیکھو کہ بچہ ہا پہلے ہوں والے ماں جڑی ہے بستر پلیت بستر دے اتے پیشاب والے بستر دے اتے آپ سمدی ہے، بچے کو صاف پاک جاتے سمیندی ہے، اتنا قربانیاں دیندی ہے تے نوجوان جڑے ویلے تھی گے ہوں ماں کو جڑا ہے دھڑکیں دے برا بھلا آدھے ماں کو اور پیو کو، پیو اندا والدین دوہیں ہون دیکھو کہ ان دی چھوٹی عمر دے اندر اتنا ان دے واسطے کچھ کیتے نے، جو گھاٹے آپ چاہتے نے ہر پل پل دے ہوتے او کو فائدہ پہنچائے نے۔ جڑے ویلے نوجوان تھی گے، نوجوان کو اتنا شرم نہیں ہے جو میں اپنے ماں اور پیو کو کیا کچھ آدھا پیاں۔ دوستو بھائیو، یہ ماں پیو ہے، اگر کیوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے، جو جڑا والد ہے یہ جنت دا دروازہ ہے، جنت تاری والدہ دے قدمے دے تلے ہے۔ دوستو بھائیو، اتنا فرما چھوڑے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام۔ ہوں دیکھو کہ کچھ دوست یوں جے ہیں جڑے جو اپنی ماں پیو کو تے جو کانی آنکھ بھی نہیں دے دے، کوئی چنگی چوکی چیز گھن تے جو آوین بس لکائی ویندن، اپنی گھر والے کو ہوندی گود چا رکھ دن تے حکوا دن تھوڑی جہی اما کو ادھوں چیز دیوی چا، وے پاگلا جرے تو نوجوان ہمیں بلکہ جرے ویلے تو چھوٹا ہمیں تیری اما تیرے کی تے چیزاں لکا لکا تے رکھ دی گئی، جو میرا لال میرا پوتر ہو سی یہ چیزاں ہونے کو ریسا، اے انسان تے کو کیا تھی گے؟ کیا تو اپنی بیوی دے خیال پیار محبت گم تھی گئیں؟ تیری ماں تیرے نال اتنا پیار اخلاق جو کریں دی ہے، پیار اخلاق ہوندا تو بھول گئیں؟ اگر ایک کام تائیں کیتا جنت تیری اما کنے ہے کانا مل سی؟ یقیناً اے واضح طور تے میں آدھا پیاں، جو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرما چھوڑے، جو جائیں اپنے ماں پیو کو رسوا کر چھوڑے، اوندا
معاشر دے میدان دے اندر جنت دوزخ جنت دے اندر کوئی حصہ کا نہیں، لہذا ایو جہا بندہ جہنم دا حقدار تھی سکدے تے جنت نہیں بن سکدا۔ اے دوست ایہو ٹائم ہے، ایہو وقت ہے اپنے ماں پیو کو سنبھال گن اور انہیں کنے معافی مانگی جہاں غلطیاں کوتاہیاں تیرے کنے تھی گن تے اگر تو چاہدائیں دنیا بھی میری سنور ونجے ہن اے انسان تو دیکھاں جیڑے ویلے تو باہر ہوئے نہیں اما تیری دعاویں دے ہاتھ چیندی جو اللہ سیاں میرے پوتر دے سفر دے اندر جتنا بھی دکھ مصیبتاں ہوں دور چا کریں، تیری اما تیرے پچھوں دعاواں بیٹھی کریں دیے، تو ودائیں اپنی بیوی دے پیار محبت اے انسان تے کو کیا تھی گے، دنیا ایک فانی ہے، دنیا ایک خواب ہے، لہٰذا تو ہوں چیز کو یاد کر جڑی چیز تے کوئی دنیا دے وچ بھی پکرے تے محشر دے میدان دے اندر بھی پکرے۔ اللہ تبارک و تعالی ہر مسلمان کو اور اس سارے کو والدین دا ادب اور احترام کرن دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔